اللہ اللہ میں قربان جاواں۔ حضرات ذی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ فرما دینے اے ایمان والیو، اطاعت کرنی اللہ دی اور ان دے رسول دی، یعنی گل مننی اللہ دی اور ان دے رسول دی۔ اللہ فرما دینے اگر تسی ایسا نہیں کرو گے میں تواڈے سارے اعمال برباد کر دیاں گا۔ وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ، اللہ فرما دینے میں تواڈے سارے اعمال باطل کر دیاں گا، برباد کر دیاں گا۔ مسلمانوں پتہ لگا نماز بعد اندر پہلے میرے نبی دی اتباع، اللہ اکبر اللہ، حج بعد اندر پہلے میرے نبی دی اتباع، سارے نیکی دے کام بعد اندر نے، قرآن پڑھنا بعد اندر، زکوٰۃ ادا کرنا بعد اندر، نماز ادا کرنا بعد اندر، سب تو پہلا کام کیے اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول۔ اللہ فرما دینے میرے نبی دی آنکھیں لگنے، میرے نبی دی گال مننی گے۔ اللہ دے نبی علیہ السلام دی سیدی سے پاک سناما۔ اللہ دے نبی فرما دینے میرے صحابہ کل امتی یدخلون الجنت الا من ابا، قیل من یابا، قال من نطانی دخل الجنہ ومن نسانی فقد ابا۔ فرمایا بیلیوں میری ساری دی ساری امت جنت اندر جائے گی سوائے اس بندے تو جس بندے نے جنت اندر جان تو خود انکار کر دیتا۔ صحابہ کہندے نے سنیا جنت اندر جان تو بھلا کون انکار کر دے؟ جنت حاصل کرنے واسطے لوکی نمازاں پڑھ دے نے، جنت حاصل کرنے واسطے لوکی قرآن پڑھ دے نے، جنت لین واسطے لوکی اللہ دی قسمیں اے سارے کام کر دینے، پر سنیا تسی کہندے ہو جس بندے نے جان بوجھ کے جنت لین تو انکار کر دیتا۔ اللہ دی نبی علیہ السلام فرما دینے میرے صحابہ جس بندے نے میری اتباع پیروی کی تھی قال من نطانی دخل الجنہ ومن نسانی فقد ابا، فرمایا جس بندے نے میری اتباع پیروی کی تھی میرا کہنا منیا گویا بندہ جنت اندر چلا گیا، تے جس بندے نے میری نافرمانی کی تھی وہ بندہ جہنم دی آگ دا بالن بن گیا۔ اللہ نے اندیاں ساریاں نیکیاں برباد کر دیتیاں، اللہ نے اندیاں ساریاں نمازاں برباد کر دیتیاں، اندے صدقے خیرات برباد کر دیتے۔ مسلمانوں اللہ دے قرآن دا دوسرا مقام جڑا بندہ میرے نبی علیہ السلام دے آنکھیں لگ دے، اللہ دے نبی دی گل من دے، اللہ دا قرآن دے بارے کی اعلان کر دے۔ اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ الرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ فرمایا لوگوں میری ساری دی ساری امت جنت اندر جائے گی سوائے اس بندے تو جس بندے نے اللہ اکبر اللہ، اللہ دا قرآن کہندے ہے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ، فرمایا جڑا بندہ میرے نبی دا کہنا من دے، میرے نبی دا حکم من دے، اللہ فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا اس بندے نو میں نبیاں دا ساتھ عطا کرانگا، اس بندے نو صدیقین دا ساتھ عطا کرانگا، اس بندے نو انبیاء دا صالحین دا شہداء دا ساتھ عطا کرانگا۔ مسلمانوں
تے انہاں لوکاں دی گل جڑے میرے نبی دے آنکھیں لگ دے نے انہاں واسطے اللہ نے انعام دنیا تے بھی رکھے ہیں آخرت اندر بھی رکھے ہیں تے ہن جڑا بندہ میرے نبی دے آنکھیں نہیں لگدا میرے نبی دی مخالفت کر دے حدیث منن تو انکار کر دے میرے نبی دی گل منن تو انکار کر دے اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ اللہ فرماندے نے مسلمانوں انہاں لوکاں نوں ڈرنا چاہیے اللہ کنہ لوکاں نوں ڈرنا چاہیے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ جڑے لوگ میرے نبی دی حدیث دی مخالفت کردے نے میرے نبی دی گل دی مخالفت کردے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ اللہ فرماندے نے ان قریب انہاں لوکاں نوں میں کسے فتنے اندر مبتلا کر دیاں گا کسی ازمائش اندر مبتلا کر دیاں گا یا انہاں نوں دردناک عذاب دے اندر مبتلا کر دیاں گا مسلمانوں اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مسیرا اللہ فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى فرمایا جنہ لوکاں دے سامنے ہدایت بھی واضح ہو جاندی ہے ہدایت واضح ہو جان تو بعد مومناں دا سیدھا رستہ ویکھن دے باوجود اللہ دے نبی دی نافرمانی کر دے نے اللہ اکبر اللہ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ مومنہ دا رستہ چھڑ دین دینے تے دوسرے رستے والے چلن دیاں کوششاں کر دینے اللہ فرما دینے انہاں لوکاں نوں اسے رستے والے چلا دیاں گا جڑے رستے والے جانا چاہندے نے یعنی جہنم دے رستے والے آئیے طرح غور کیجئے مسلمانوں لوکی کہندے نے حدیث تا نہیں مندا اللہ میرا امام نہیں مندا حدیث تا نہیں مندا میرا مولوی نہیں مندا حدیث تا نہیں مندا میرا مفتی نہیں مندا میرا بیلی نہیں مندا میرا سجن نہیں مندا میرا ابا نہیں مندا میری امی نہیں مندی اوے لوگوں اللہ دے نبی علیہ السلام دی گل دے سامنے حدیث دے سامنے امامہ دیاں گلاں لے پھرنے اللہ دی قسم مفتیاں دیاں گلاں لے پھرنے او امام جنہاں نے اللہ دے نبی دی گل منن دا حکم دتا ہے چاراں اماماں نے میرے نبی دی گل منن دا حکم دتا ہے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندے نے اذا صح الحدیث فهو مذہب فرمایا جدوں صحیح حدیث مل جاوے وہی میں امام ابو حنیفہ دا مذہب ہوئے گا امام شافعی نے حکم دیتا ہے اذا صح الحدیث فہو مذہب فرمایا جدوں صحیح حدیث مل جاوے وہی میرا مذہب ہوئے گا امام مالک رحمت اللہ علیہ نے بھی اللہ دی نبی علیہ السلام دی گل منن دا حکم دیتا ہے اور کی فرمایا لیس احد بعد النبی الا ویؤخذ من قول فرمایا لوگوں اس روئے زمین تے ہر بندے دی گل نو رد کیتا جا سکدا ہے ہر بندے دی گل نو چھڈیا جا سکدا ہے ہر بندے دی گل دا انکار کیتا جا سکدا ہے ہر بندے دی گل دا انکار کیتا جا سکدا ہے پر لوگوں جتھے آمنہ دے لال دی گل آ جاوے جتھے میرے نبی دی گل آ جاوے انکار نہیں کیتا جا سکدا انکار نہیں کیتا جا سکتا چھٹی نہیں جا سکتے اللہ اکبر اللہ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ نے بھی اللہ دے نبی دی گل منن دا حکم دیتا ہے اور کی فرمایا من رد حدیث رسول اللہ فہو لا شفاہ لقا فرمایا مسلمانوں
جس بندے نے اللہ دے نبی دی گل منن تو انکار کر دیتا، اللہ دے نبی دی گل دا رد کر دیتا، فہوا شفا ہلاکا، او بندہ ہلاک ہو گیا، او بندہ ویسے برباد ہو گیا، او بندہ ویسے ذلیل و خوار ہو گیا۔ مسلمانوں اللہ اکبر، اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو، جڑا بندہ میرے نبی دا حکم من دے، میرے نبی دے آنکھیں لگ دے، اللہ دی قسم اللہ نے جنتاں دے دنیا نے، اللہ نے جنت اندر نبیاں دا ساتھ عطا کرنے، جنت اندر صدیقین دا ساتھ عطا کرنے۔ آئیے ذرا غور کیجئے، جنہاں نے میرے نبی دی گل منی گے، میرے نبی دا کہنا منیا، اللہ دی قسم جنتاں حاصل کر لیاں، یعنی صحابہ کرام نے، صحابیات کرام نے، جنہاں نے میرے نبی علیہ السلام دی گل منی گے، اللہ دی نبی دی آنکھیں لگی نے، اللہ دی قسم اللہ نے جنتاں دے دیتیاں۔ مسلمانوں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، کون عمر؟ اللہ دے نبی علیہ السلام فرماتے نے لو کان بعدی نبی لکان عمر، فرمایا عمر میرے بعد کوئی نبی ہوندا تے تو ہوندا۔ کون عمر؟ جندہ محل اللہ دے نبی نے جنت اندر ویکھیا۔ مسلمانوں کون مرے جدے سلام لے آنتے زمین دے شیطانہ نے غم کیتا؟ کون مرے جدے سلام لے آنتے اسمان دے ملائکہ نے، اسمان دے فرشتیاں نے خوشیاں دا اظہار کیتا؟ اوہ مسلمانوں کون مرے مومنہ دے دل دی بہار مرے؟ کون مرے مومنہ دے دل دا قرار مرے؟ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، دعاؤں کا جواب آیا، شجاعوں کا شجاع آیا، شجاعت نے سلامی دی، شجاعت نے سلامی دی، فحاشی پر زوال آیا، غیرت نے سلامی دی، غیرت نے سلامی دی، فلک جوما زمین جومی، میرے جی پر شباب آیا، عمر ابن خطاب آیا۔ وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں پر، وہ پہلا سا نہیں لگتا، کرو نہ شک نگاہوں پہ، کرو نہ شک نگاہوں پہ، وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا، عمر ابن خطاب آیا۔ میرے اسلام لانے سے بھی کیوں چھپ کر عبادت ہو، پڑیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، وہ روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا، کفر کا جو نواب آیا، عمر ابن خطاب آیا۔ اللہ اکبر اللہ۔ مسلمانوں
کون عمر حضرت عمر اللہ دے نبی علیہ السلام دی خدمت اندر آئے نے تو راحت دا ورقہ ہاتھ اندر پکڑے تو راحت دا نسخہ ہاتھ اندر پکڑ کے حضرت عمر آئے نے اللہ اکبر اللہ دے نبی علیہ السلام نے فرمایا سنیا اے تو راحت دا ورقہ لے کے آیا ماں تو راحت دا نسخہ لے کے آیا ماں اللہ دے نبی دا چہرہ غصے دے نال لال ہو گیا حضرت ابو بکر فرما دے نے عمر میرے نبی دا چہرہ نہیں ویندا میرے نبی دا چہرہ نہیں ویندا اللہ دے نبی دا چہرہ غصے نال لال ہو گیا حضرت عمر نے میرے آقا علیہ السلام دے چہرے وال نظراں دوڑائیاں چہرے تے نظراں پائیاں تے حضرت عمر فرما دے نے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا سنیا گستاخی دا ارادہ کوئی نہیں میں تی اللہ تے اندے رسول تے ایمان لے کے آیا سونے آئے تے چل دیاں تو راحت دا ورقہ لب گیا تو راحت دا نسخہ لب گیا تو اڈی خدمت اندر آ گیا سونے گستاخی دا ارادہ کوئی نہیں اللہ دے نبی نے کی فرمایا عمر ایتے تو راحت دا ورقہ ہے ایتے تو راحت دا نسخہ ہے اگر میرے ہوندیاں صاحب تورات موسیٰ نبی بھی آ جاوے تسی مینوں چھڑ کے موسیٰ نبی دی گل منو موسیٰ نبی دا اللہ کلمہ پڑھ لو موسیٰ نبی دے پیچھے چلو اللہ تانوں گمراہ کر چھڈے گا اللہ تانوں گمراہ کر